جے کسے بندے نو ویکھو نبی دے صحابہ تے تنقیس کر رہا ہے اے بندہ زندیق ہے. یہ کی ہے؟ اچھی بولو. کیوں نبی دے یارانو تنگ کرنا ہے؟ اے شگردی جنہاں نے پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی. میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او دنان دے ساتھی او راتان دے ساتھی او مزاران دے ساتھی او غاران دے ساتھی. جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی. قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. کون نبی دے صحابہ؟ التائبون العابدون الحامدون کہو سبحان اللہ السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. نبی دے صحابہ توبہ کرن والے عبادتاں کرن والے اللہ دیاں تعریفاں بیان کرن والے علیحدگی چ رب نال گلاں کرن والے رکوع کرن والے سجدے کرن والے نیکی دی دعوت دین والے برائیاں تو منع کرن والے اللہ دیاں حداں دی حفاظت کرن والے وبشر المؤمنین انہاں نو جنت دیاں خوشخبریاں دے دیو. اللہ کتھے لکھیا ہے؟ الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون. یبشرہم ربہم برحمت منہم ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عنده اجر عظیم. علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی تے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا. گل بڑی پیاری سنن والی جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے. جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا
تو آنا بدل گئے قرآن کی کہندہ ہے اولائک علی ھدی من ربہم واولائک ھم المفلحون. یہ سارے ہدایتیں نے، سارے ہی فلاح پان والے. قرآن کی اندہ ہے اولائک من الصالحین اولائک علیہم صلوات من ربہم ورحمہ واولائک ھم المہتدون. یہ سارے ہی ہدایت. یا اولائک علیہم صلوات دا معنی کی ہے اللہ آسمان تے اپنے فرشتے اج بہ کے اپنے نبی دے یاراں دے تذکرے کردا ہے. تو آنا بدل گئے کیتے اللہ فرماندے نے اولائک سیرحمہم اللہ. اللہ آندے نے میں انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا. سبحان اللہ. کنہاں نو بولو کنہاں نو؟ نبی دے صحابہ نو لپیٹ لیا. کیتے اللہ فرماندے نے اولائک کتب فی قلوبہم الایمان. میں انہاں دے دلاں دے اوتے ایمان نو منقش کر دیتا ہے. کیتے اللہ فرماندے نے اولائک ھم المتقون. کیتے اللہ فرماندے نے اولائک ھم الخیر البریہ. کیتے اللہ فرماندے نے اولائک حزب اللہ. میرے پیغمبر دے صحابہ نہ کریا کر، نہ تبرہ کریا کر نبی دے یاراں دے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے لا یبغضہم الا مؤمن ولا یبغضہم الا منافق. جیڑا مومن ہے او دے دل چ نبی دے صحابہ دی محبت ہے. جیڑا منافق ہے او دا دل نبی دے صحابہ دی محبت تو خالی ہے. چنگی ماڑی سجنا کولوں کئی واری ہو جاندی. یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جناں دی. بابا شمشان کی آندہ آندے نے تجلا چہریاں تے اوے تجلا چہریاں تے فاغسی لودا تے جلوہ نور سیماہم دی وجودا. اجالا لا الہ الا ہودا شولا ورکاو تے وسجدودا. تے زبان تے ذکر شیری فقرہ اودا وظیفہ فذکرو تے وشکرو دا. ہتھاں وچ فیض حتی تنفقودا. ہر ٹائم ہی خرچ کر دینے ہر ٹائم. یہ نہیں کہ افیل ہوئے تھوڑے کو بہ رہی دے یہ نہیں. ہتھاں وچ فیض حتی تنفقودا. جسم وچ زور پرے آئی جاہے دودا. اکھاں وچ نیر پھل یبکو دی جودا. بھروسہ صرف ایک لا تک نہ تو دا.